سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیارے حفصہ پیارے علی بھی پیارے حسین پیارے خدیجہ پیاری عائشہ پیاری علی بھی پیارے حسین پیارے مدنی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں بھاوے کاری تے بھاوے پیرے کوئی دشمن تے بھاوے ویرے بھاوے کاری تے بھاوے پیرے بھاوے دشمن تے بھاوے ویرے جو آقا دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھانا حلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزار یوسف دے جان والے کروڑ عیسیٰ دے منن والے ہزار یوسف دے جان والے کروڑ عیسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیاری علی بھی پیارا عائشہ پیاری حسین پیارا خدیجہ پیاری علی بھی پیارا عائشہ پیاری حسن بھی پیارا عائشہ پیاری حسن بھی پیارا آقا دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں فلک دا چن تے ستارے ویکھن زمین تے کتنے نظارے ویکھن فلک دا چن تے ستارے ویکھن زمین تے کتنے نظارے ویکھن زمین تے کتنے نظارے ویکھن عرش تو لے کے فرش توڑی کتھے بھی ملدی مثال کوئی نہیں عرش تو لے کے فرش توڑی کتھے بھی ملدی مثال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں سوال پوچھیا اما حلیمہ سونا نبی تو کوئی ڈھیر ہو سی میں سوال پوچھیا اما حلیمہ سونا نبی تو کوئی ڈھیر ہو سی سونا نبی تو کوئی ڈھیر ہو سی جواب ملیا صدیق کملا کسے نے جمیا ابال کوئی نہیں سوال جواب ملیا صدیق کملا کسے نے جمیا ابال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و